یا چند مہینے یا چند سال اساں بھی اس دنیا تو لگا وجنا ہے، بلکہ صرف اساں نہیں، ایک وقت آسی کہ این دنیا دے اتے ہر چیز ختم تھی ویسی، صرف اور صرف اللہ تعالیٰ دی ذات باقی راسی۔ میرے دوستو، اساں 5 منزلوں دے وچوں گزرنا ہے، دعا کرو کہ اللہ تعالیٰ اے ساری منزلیں آسان کرے۔ پہلی منزل سکرات، دعا کرو کہ اللہ تعالیٰ سکرات تو محفوظ فرما۔ دوسری منزل قبر، تیسری منزل حشر، چوتھی منزل میزان اور 5ویں منزل پل صراط۔ دعا کرو کہ اللہ تعالیٰ یہ ساری منزلیں آسان کرے۔ میرے دوستو، حضرت موسیٰ علیہ السلام ایک قبر دے کول کھڑ کے آدن کم بِإِذْنِ اللہ، اے قبر دے اندر سمن والا اللہ دے حکم دے نال اٹھی۔ علماء فرمائیں قبر پھٹ گئی ہے، اے مردہ کھڑا ہو گئے، کمبدہ کھڑا ہے۔ حضرت عیسیٰ علیہ السلام نے فرمائے، اے قبر جو اٹھن والا، اتنی وحشت، اتنی دہشت، اتنا ڈر کیوں؟ اے آکھن لگے، آئے اللہ دے پیغمبر، اے دساؤ ولا سکرات تناسی۔ حضرت عیسیٰ علیہ السلام نے پوچھا، خیر ہے؟ آکھن لگے، آئے اللہ دے پیغمبر، اتنیاں صدیاں تھی گئے میں کو فوت تھائے ہیں، جس ویلے سکرات لگی ہے، سکرات دی سختی اجا میرے حلق دے اندر موجود ہے۔ آقا نامدار صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اگر لوگاں دے سامنے قبر دا نقشہ آ ونجے تا اے دنیا دے اتے کھلنا چھوڑ دے سے۔ کوئی بندہ دنیا تے کھل سی نہیں۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جتنا موت دا علم انسانہ کو ہے، اگر اتنا علم جانورہ کو ہوندا تو تھوا کو دنیا دے اندر کوئی موٹا تازہ جانور نہ ملے۔ ایتا تو تے میں ہیں، باوجود جنازہ پڑھن دے، باوجود ہاتھ نال دفن کرن دے غفلت دے اندر۔ میرے دوستو، میرے بزرگو، امام الانبیاء، سلطان الانبیاء، فخر الانبیاء، خطیب الانبیاء، محبوب کبریاء، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، میری امت دے اتے ایک ایسا زمانہ آسی، لوگ 5 چیزاں کو پسند کرے سن تے 5 چیزاں کو بھلا چھڑے سن۔ کیڑیاں کیڑیاں؟ فرمایا دنیا کو پسند کرے سن، آخرت کو بھلا چھڑے سن، زندگی کو پسند کرے سن، موت کو بھلا چھڑے سن، محلات و مکانات کو پسند کرے سن تے آخرت کو بھلا چھڑے سن، مال و دولت کو پسند کرے سن، قبر کو بھلا چھڑے سن، مخلوق کو پسند کرے سن تے خالق کو بھلا چھڑے سن۔ میرے دوستو، میرے بزرگوں، امام الانبیاء صلی اللہ علیہ وسلم اس دنیا دے اندر تشریف گینے تے کونتے میں کو، بلکہ قیامت تک آون والی اپنی امت کو دنیا دے اندر زندگی گزارن دا طریقہ دسایا ہے۔ آمنہ دے لال نے فرمایا، اے میری امت دے لوگوں، روٹی ای کھواہے، سمن دا طریقہ بھی دسایا، کھاون تے پیون دا طریقہ بھی دسایا۔ آپ کو وڈے دے نال
علاوہ دا طریقہ بھی سکھایا میرے دوستو میرے بزرگو والدین دے نال حسن سلوک کرن دا طریقہ بھی دسایا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر بندہ آیا آکے آتے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم